سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ اج اسیں گل کراں گے سابق وزیر اعظم پاکستان عمران خان دے بارے۔ دنیا جاندی اے کہ عمران خان بہادر، نڈر لیڈر اے۔ عمران خان نے لوکاں نوں دسیا اے کہ لیڈر جیہڑا ہوندا اے نا، اوہ قوم نوں تعمیر کردا وا، قوم نوں بلڈ کردا وا۔ جیہڑا سیاستدان ہوندا اے نا، اوہدی نظر صرف اسمبلی تیکر ہوندی اے۔ اوہ الیکشن دے دوران جھوٹے سچے نعرے لا کے، قوم نوں بیوقوف بنا کے ووٹ لین دی حد تیکر ہوندا اے۔ جداں کہ آہ پچھلے الیکشن دے وچ کئی کہندے رہے نیں بجلی دا 200 یونٹ فری ہوئے گا تے کوئی کہندے رہے نیں کہ 300 یونٹ۔ نہ 300 فری ہویا، نہ 200 فری ہویا۔ ایہہ ہوندا لیڈر they وچ تے سیاستدان دے وچ فرق۔ سیاست عبادت اے، لیکن 80 دی دہائی توں بعد ایہنوں غلط رنگ دے دتا گیا اے۔ ایہہ بیانیہ بنیا سی ایتھے کہ یار، ایہہ لاندا وا تے کھاندا وی اے۔ ایہہ سارے من گھڑت بیانیے سی۔ عمران خان نے آ کے دسیا اے کہ لیڈر صادق تے امین ہوندا وا۔ لیڈر نے ایہہ دسیا اے کہ قوم نوں اپنے نال کس طرح لیا جاندا اے تے قوم نوں کس طرح تھلے توں اپر لے جایا جاندا اے۔ ایہو گل اے کہ اج پوری قوم عمران خان دے نال اے۔ پاکستان دے مشہور گلوکار عطاء اللہ خان عیسیٰ خیلوی نے اک پروگرام دے وچ آکھیا تے ذرا اوہ سنو۔ لالا جی، ابھی بھی عمران خان صاحب آپ کے فیورٹ ہیں؟ دل اس کو دیا ہے تو وہی اس میں رہے گا۔ ہم لوگ امانت میں خیانت نہیں کرتے۔ ایتھوں اگے ویکھو، وڈیاں توں لے کے بچیاں تیکر ساریاں دے دل دے وچ عمران خان دی محبت اے۔ تے آہ چھوٹے جیہا بچہ ذرا ویکھو، ایہہ کی کہہ رہیا وا۔ سب پسند کرتے ہیں؟ عمران خان کو۔ کیوں کرتے ہیں؟ ہم کرتے ہیں۔ کیوں کرتے ہیں؟ خان صاحب کو ہمارا دل کا جان ہے۔ ایہہ سارے پروگرام نوں ویکھن توں بعد تسیں خود بخود ایس نتیجے تے پہنچو گے کہ عمران خان اک سچا، نڈر، بے باک لیڈر اے۔ عمران خان نوں گولیاں وی ماریاں گئیاں، کنٹینر توں وی ڈگیا سی، لاٹھی چارج، کردار کشی وی کیتی گئی، لیکن اوہ بندہ ڈولیا نہیں۔ سخت قید و بند دیاں صعوبتاں اوہنے برداشت کر رہیا وا۔ نہ اوہنے ڈھیل کیتی اے، نہ اوہنے ڈھیل کیتی اے، نہ اوہ جھکیا وا تے نہ جھکے گا۔ ایڈی چوٹی دا زور لایا وا اسٹیبلشمنٹ نے، لیکن عمران خان ٹس توں مس نہیں ہویا۔ اوہنے کہیا، میرا جینا مرنا اپنی قوم دے نال اے تے میں اپنے ملک چ رہواں گا۔ ایہہ ہوندی اے اک سچے بندے دی نشانی۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔